هيا نبدا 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 تربيات لباس دفتان جدا سفر كتير دريان دماغ تربيات لباس دفتان جدا سفر كتير دريان دماغ اترك كيس رين دماغ ملتے اترك كيس رين دماغ ملتے اوهر تغيي عباس امام تربيات لباس دفتان جدا سفر كتير دريان دماغ ربيات لباس دفتان جدا سفر كتير دريان دماغ جيدار جاب اٹھاوی تي چن مال بنين دا يس رب وچ جيدار جاب اٹھاوی تي چن مال بنين دا يس رب وچ جدا سفر كتير دريان دماغ ربيات لباس دفتان جدا سفر كتير دريان دماغ عباس كوين جواني وچ غرده وچ بیڑ ضعیفی گئی عباس كوين جواني وچ غرده وچ بیڑ ضعیفی گئی جدا نال ڈلا ہے انمدار ہے انمدار ہے انمدار ہے انمدار تو ربیات سوار کتا نالین پوا کے بی بی کو نالین پوا کے بی بی کو مفضل دبا بارونا ربیات لباس دفتان جدا سفر کتے دریان دماغ ربیات لباس دفتان جدا سفر کتے دریان دماغ جدا پردیا دا نگران رضا جٹا سین کچاوے توروں دا پردیا دا نگران رضا جٹا سین کچاوے توروں دا فرمایا پان غریبانا فرمایا پان غریبانا ربیات لباس دفتان جدا سفر کتے دریان دماغ ربیات لباس دفتان جدا سفر کتے دریان دماغ اے علمدار اے علمدار اے علمدار اے علمدار اے علمدار اے علمدار